چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے ہو پئے اپنا چینل پنجابی وسیب تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں، کچھ نویاں سوالاں دے نال۔ اور امید کرنا کہ میرے ویکھن والے، میرے سنن والے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ اللہ کریم میرے دوستاں نوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نزدیک نہ آوے اور ہمیشہ سلامت رکھن۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اج جناب بڑے بہترین سوال نیں میرے کول، نالج والے سوال نیں۔ انشاءاللہ تعالیٰ تسی سوالاں دا جواب دیون دی کوشش کرو گے، تہاڈے نالج وچ اضافہ ہوئے گا اور تسی بڑا زیادہ جناب نالج حاصل کر سکو گے۔ لیکن اس توں پہلے اک دو شعر اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے براڈ دا آغاز ہو جائے گا۔ جتنے کہ احباب، جتن تک میری آواز جا رہی ہے، میری تصویر جا رہی ہے، جتن تک وی میرے دوست رہندے نیں، ساریاں نوں جناب میں آکھاں گا خوش آمدید، جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے میرے براڈ تے تشریف لے کے آ رہے نیں، جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف لے کے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے پاکستان توں بیرون ملک دی طرف جا رہے نیں، ساریاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ اور جیہڑے پاکستان ساہیوال دی سرزمین تے تشریف فرما ہو رہے نیں، انہاں نوں جناب جی آیاں نوں۔ اور جیہڑے ساہیوال دی سرزمین توں اپنے گھراں دی طرف لوٹ رہے نیں، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ شعر سماعت کرو اور انشاءاللہ تعالیٰ شعر توں بعد فوری طور تے پہلا سوال میں تہاڈی سماعت دی نذر کر دیاں گا اور پہلا سوال دا جواب تسی دے کے اپنے نالج وچ اضافہ کر سکو گے۔ جناب، پنجابی وسیب چینل غالباً ایہدی عمر ہو چکی ہے 5 توں 6 سال، اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ اگر کوئی ٹائم لگے تے جناب اوہنوں وی جا کے وزٹ کر لینا، اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، کچھ خواباں دی تعبیر ہوندی ہے اور اس توں علاوہ کافی کچھ ہوندا ہے۔ کرنل شیر خان جناب مانک پانڈے تشریف لے آئے نیں، سب توں پہلے انڈیا دی سرزمین توں نیں اور آکھدے پئے نیں کرنل شیر خان۔ جناب دوسرے نمبر تے آئے نیں جناب محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہیں آپ کے؟ میں بالکل خیریت نال اور امید کرنا کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور خوش باش ہوسو اور تگڑے تازے ہوسو، مست ڈنڈ ہوسو۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پہلا سوال میں تہاڈے سماعت دی نذر کرن لگا۔ اس توں پہلے آپاں اک دو شعر پڑھدے ہاں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے سوال و جواب دا سلسلہ جیہڑا اسی جوڑ لینا ہے۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، گزارش ہے جناب براڈ نوں لائک کر دیو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا اگر ٹائم لگے تاں۔ جناب مدنی نعت آکھدے پئے نیں سلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے، براڈ لائک کر دیو اور اس توں علاوہ جیہڑا دوسرا چینل ہے اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور شعر سنو تے شعر سن کے شعر دا لطف لوو تے انشاءاللہ تعالیٰ فیر انشاءاللہ تعالیٰ براڈ نوں اگے لے کے چلنے آں۔ بے حد شکریہ، تسی ساڈے لئی محمد فیاض عطاری صاحب جناب ساڈے لئی خانہ کعبہ دی تصویراں سینڈ کر رہے نیں، نال دل سینڈ کر رہے نیں۔ تہاڈے دل جناب ساڈے کول نیں۔ اللہ پاک تہاڈے دلاں نوں ہمیشہ سلامت رکھے، خوش باش تسی رہو اور کدی تہاڈے نیڑے کوئی غم دا سایہ نہ آوے۔ بالکل جناب، شعر سنو تے شعر دا لطف لینا کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی، خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں، جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی، جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیاں شام تھی ویندی۔ اور خدایا کجھ رعایت کر، نمازاں رات دیاں کر دے، جو روزی شام دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کہہ نی، قلم خیرات میری ہے، چلیندیاں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اج کل گلیندیاں شام تھی ویندی۔ بے حد شکریہ، تسی جناب میری براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے۔ جناب، پہلا سوال ہے کہ وضو کرن دے نال انسان نوں کیہڑی بیماری ہے جی جیہڑی نہیں لگدی؟ جناب، اک ایسی بیماری خطرناک ہے جیہڑی وضو کرن نال نہیں لگدی، اوہدا نام تسی دسنا سانوں۔ تے جناب، کمنٹ باکس وچ اپنے سوال دا جواب ریکارڈ کراون دی ضرور کوشش کیتی کرو، تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے اور تہاڈے نالج وچ وی اضافہ ہووے۔ بھارتی سنگھ فوجی کرپال 1999 سنگھ نے پاکستانی فوج کیپٹن کرنل شیر خان کو قتل کر دیا تھا۔ اچھا جناب، اتنا مینوں تاریخ دے بارے تاں خیر نہیں پتہ، تہانوں زیادہ پتہ ہونا اے جناب مانک پانڈے۔ تے اچھا، اس گل دا کرن دا کی مقصد اے، سانوں ایہدا وی کوئی پتہ نہیں لگا۔ جناب، تسی کی آکھنا چاہ رہے او؟ براڈ تے بیٹھ کے ایہہ گل کر کے تسی کی ثابت کرنا چاہ رہے او جناب، سانوں ایہدا وی نہیں پتہ۔ بہرحال جناب محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، ماشاءاللہ بہت خوبصورت۔ تسی بہت خوبصورت ہو، خوبسیرت ہو اور بہت اچھے ہو۔ اللہ پاک تہانوں ساری زندگی، تہاڈی عمر دراز فرماوے اور تہانوں تندرستی آلی لمی زندگی عطا فرماوے اور مکہ مکرمہ تے مدینہ منورہ دی باادب حاضری نصیب فرماوے۔ بے حد شکریہ تسی ساڈی براڈ توں۔ جناب، سوال ساڈا پہلا ایہہ ہے کہ وضو کرن نال اوہ کیہڑی ایسی بیماری ہے جیہڑی انسان نوں نہیں لگدی؟ اگر کہو گے تاں میں تہانوں آپشن وی دے دیاں گا۔ اور روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے میں کوشش کردا ہوناں کہ 8:30 وجے ہی میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں۔ پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا انشاءاللہ تعالیٰ بہت جلد کر رہیا ہے۔ اور اس توں علاوہ اپنا اک ہور وی چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور جتنے کہ احباب تشریف فرما ہوئے ہو، اک میری گل یاد رکھنا، چنگے لوگاں دا تہاڈی زندگی چ آنا، سمجھ رہے ہو نا؟ چنگے لوگاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے نصیب نیں، اوہناں نوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈے ہنر نیں جناب۔ بالکل، چنگے لوگاں دا تہاڈی زندگی چ آ جانا، ایہہ تہاڈے مقدر نیں، نصیب نیں، اور اوہناں نوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈا اپنا ہنر ہے۔ تے بالکل جناب، اگر کوئی چنگا دوست، چنگا بیلی، چنگا بھائی، چنگا تہاڈی زندگی وچ شامل ہے، تسی اللہ دا شکر ادا کرو۔ اج کل جیہڑا پرفتن دور ہے، ایہدے اندر جناب نفسا نفسی شروع ہے۔ تے جناب، اگر کوئی تہاڈے نال مخلص ہے تے اوہدے نال چالاکیاں کرن دی کوشش نہیں کریدی ہوندی، اوہدے نال مخلص ہی رہیدا ہوندا ہے۔ بالکل جی، بے حد شکریہ۔ براڈ تے تھوڑا رش گھٹ ہے تے انشاءاللہ تعالیٰ میں کوشش کراں گا کہ انشاءاللہ تعالیٰ میری کوشش تے خیر ہر پھیری ہوندی کہ براڈ تے زیادہ توں زیادہ لوگ آون، لیکن میں انشاءاللہ تعالیٰ کوئی اک وی بندہ نہ آیا نا تے جناب میں براڈ جاری و ساری رکھاں گا۔ تے انشاءاللہ تعالیٰ اس براڈ نے ہی ساڈا واچ ٹائم پورا کرنا ہے اور تہاڈے تعاون نال ہی پورا ہونا ہے۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں اپنے دل بھیج رہے ہو اور اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تسی ہمیشہ ہسدے وسدے تے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اچھا جی، اپنا سوال آ اپنا کہ وضو کرن نال اوہ کیہڑی بیماری ہے جیہڑی نہیں لگدی؟ ایہہ جناب ساڈا سوال آ اور ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنی۔ اگر تہانوں کوشش کرو گے تے انشاءاللہ تعالیٰ ہو سکدا ہے کہ آ وی جاوے۔ وضو کرن نال کیہڑی بیماری؟ بھارتی فوج کے، جناب مانک پانڈے صاحب، تسی سانوں کیہڑے پاسے لے کے جانا چاہ رہے ہو؟ پنجابی پروگرام ہے، ایہدے تے آپاں جناب اس طریقے دی گل کریے جیہدے نال محبتاں تے پیار جیہڑے نیں اوہ پھیلن۔ جناب، اوہناں نے سراہیا افسر، پاکستانی افسر نوں، ایہہ اوہناں دی مہربانی ہے۔ کسے دی بہادری نوں من لینا، میں سمجھنا کہ سب توں وڈا بہادر اوہ ہے جیہڑا دوسرے دی بہادری نوں من لیندا ہے، اوہ سب توں وڈا بہادر ہے۔ اگر کوئی حسین ترین بندہ ہے، اوہدے حسن نوں جیہڑا من لیندا ہے، اوہ جناب خود حسین ترین ہے۔ اگر کوئی با اخلاق بندہ ہے تے دوسرے دے اخلاق نوں اچھا من لیندا ہے، سمجھ لو کہ اوہ با اخلاق ہے۔ اور میں ہنٹ دے دینا جی، محمد فیاض عطاری صاحب ہنٹ منگ رہے نیں۔ وضو کرن نال کیہڑیاں چار بیماریاں چوں اک بیماری ایسی جیہڑی انسان نوں نہیں لگدی، تے تسی ضرور لکھ کے بھیج دینا جناب، اوہ کیہڑی بیماری ہے۔ نمبر 1 دمہ، نمبر 2 سانس دی دمہ، نمبر 2 ذیابیطس، نمبر 3 بخار تے نمبر 4 فالج۔ جناب، ایہناں چاراں وچوں اک بیماری ایسی ہے جیہڑی وضو کرن نال نہیں جے لگدی، تے اس بیماری دا نام لکھ کے تسی ضرور سینڈ کر دینا تاکہ ساڈے تے تہاڈے نالج which اضافہ ہو جاوے۔ تے میں گل بات کر رہیا ساں کہ جیہڑا کسے نوں من لینا ہے نا، تے تسی تاں واقعی تہاڈے وچ کچھ ہے، اگر اوہدے وچ کوئی ٹیلنٹ ہے، اوہدے ٹیلنٹ نوں من لینا، میں سمجھنا کہ جیہڑا منن والا ہے، سب توں وڈا ٹیلنٹڈ تے سب توں وڈا بہادر اوہ آدمی جیہڑا اوہنوں من لیندا ہے۔ میں ایہہ سمجھنا کہ بہرحال ایہہ ہر بندے دے اپنے اپنے معاملات نیں، اپنے اپنے ہر بندے دے سوچ وچار نیں۔ کسے دے سوچ دے اتے اپنی سوچ دے مطابق کسے نوں چلایا نہیں جا سکدا۔ ایہہ تے بالکل پکی ٹھکی گل ہے۔ لیکن تسی اپنا جدوں وی زندگی دے اندر تہاڈے تے کوئی اس طریقے دے لوگ آؤندے نیں، یا اوہنوں اپنا لیڈر من لوو تے یا اوہنوں اپنا لیڈر منوا لوو۔ جناب، ایہہ دو گلاں ہونیاں چاہیدیاں۔ جدوں دو بندے سفر کر رہے ہون، تے اوہناں وچوں اک حاکم ہونا چاہیدا تے دوسرا محکوم ہونا چاہیدا۔ فیر ہی سفر دے لطف آؤندے ہوندے نیں، فیر ہی بندہ سفر توں لطف اندوز ہو سکدا ہے۔ اگر تسی کتے سفر تے جا رہے ہو تے جناب سامان تھوڑا رکھو، اگر لطف اندوز ہونا ہے سفر توں تاں۔ بہرحال، شعر وی سماعت کرو تے شعر سن کے تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آئے گا۔ اور شعر کچھ اس انداز دا ہے کہ سکی روح دے کول تریڑے نہ رکھیں، عقلاں اگوں دل دے جھیڑے نہ رکھیں، اور کلر پے جانا ای دل دی وستی نوں، سجنا سنجے دل دے ویہڑے نہ رکھیں، اور دوواں نوں اک تھاں تے یار بٹھاویں نہ، جتھے ہووے رانجھا کھیڑے نہ رکھیں۔ مزید وی میں اک شعر پیش کر دینا تہاڈے سوال دے جواب آؤندیاں تیکر کہ دانشور سی پیدل جاندا، جاہل کول سی کار، شوں شاں کردا کولوں لنگھیا 90 دی رفتار تے رستہ کچا سی۔ تے فیر ہویا کی؟ دانشور سی پیدل جاندا، جاہل کول سی کار، شوں شاں کردا کولوں لنگھیا 90 دی رفتار تے رستہ کچا سی۔ اڈی دھوڑ تے مٹی ہویا دانشور دا رنگ، کلر دا اوہ پوچا پھریا، ہویا دھوت ملنگ تے رستہ کچا سی۔ بالکل جناب، اللہ کریم اگر گڈی دے دیندا ہے تے جیہڑے پیدل جا رہے ہوندے نیں، انہاں دا وی خیال رکھنا چاہیدا ہے۔ انہاں دا خیال اس طریقے نال رکھنا چاہیدا ہے، اگر کوئی پانی دا پانی آ گیا تے جناب پانی چوں گڈی مٹھی کر کے وی لنگھائی جا سکدی ہے۔ اور جناب جیہڑے پیدل چل رہے ہوندے نیں، انہاں نوں کیڑا مکوڑا بالکل نہیں سمجھنا چاہیدا۔ اوہ وی اللہ دی مخلوق نیں اور اللہ کریم نے اگر گڈی دے ہی دتی ہے تے جناب جیہڑے پیدل چل رہے نیں، انہاں نوں کیڑا مکوڑا نہ سمجھیا جاوے۔ جناب، السلام علیکم آکھدے پئے نیں رائے بشارت علی کھرل صاحب۔ بے حد شکریہ جناب۔ رائے بشارت علی کھرل صاحب دے تعلق عارف والے دی سرزمین دے نال ہے اور کدی کدی آ کے چکر لا کے جاندے نیں اور آ کے ویکھن شاید آؤندے نیں کہ اسی زندہ ہاں۔ جناب، اسی بالکل زندہ ہاں الحمدللہ، اور تہانوں اسی دعاواں وچ یاد رکھنے ہاں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے، تہانوں welcome back آکھنے ہاں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے، آمین ثم آمین۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، اللہ تعالیٰ ہم سب کو اپنی حفظ و امان میں رکھے یا رب، یا رب العالمین۔ بالکل جناب، اللہ کریم اپنی امان وچ رکھے۔ تے ہوندا کچھ اس طریقے دا ہے، میں پہلے وی گل نوں دوبارہ دہرانا نہیں چاہیدا، لیکن دہرا دینا ہی بہتر ہے۔ اچھے لوگاں دا تہاڈی زندگی چ آنا جناب تہاڈے نصیب نیں، انہاں نوں سنبھال کے رکھنا ایہہ تہاڈا ہنر ہے۔ بالکل جناب، انہاں نوں سنبھال کے رکھنا چاہیدا ہے۔ جدوں کوئی اچھا انسان تہاڈی زندگی چ آ جاندا ہے تے جناب انہوں سنبھال کے رکھنا۔ جناب، نہیں بھائی جان، ایسی کوئی بات نہیں، اللہ پاک آپ کو صحت دے۔ جناب رائے بشارت علی کھرل صاحب، میں سمجھ سکنا، کیونکہ اج کل جیہڑا وقت ہے، مہنگائی وی ہے، ہر بندہ مصروف وی ہے اور کسے کول ٹائم نہیں وی ہوندا۔ تے جناب مینوں کوئی تہاڈے نال کسے قسم دی ناراضگی نہیں ہے۔ تسی آئے ہو، ساڈے بھائی ہو، تہانوں اسی ویلکم آکھیا ہے، welcome back آکھیا ہے۔ اور تسی، کیا بات ہے جناب، آکھدے پئے نیں عبدالقیوم۔ عبدالقیوم صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ جناب، میں شعر وی دو چار پیش کرنے نیں اور جیہڑی ایہہ براڈ ہوندی ہے پنجابی وسیب تے، میں براڈ لے کے آؤنا، ایہہ جناب سوال و جواب تے مشتمل ہوندی ہے۔ تے جناب، ساڈا اج دا سوال ہے کہ وضو کرن نال اوہ کیہڑی ایسی بیماری ہے جیہڑی انسان نوں نہیں لگدی؟ ایہدے میں آپشن we تہانوں دے دینا۔ جناب، آپشن نمبر 1 دمہ، آپشن نمبر 2 ذیابیطس، آپشن نمبر 3 بخار، آپشن نمبر 4 فالج۔ انہاں چار بیماریاں دے وچوں اک ایسی بیماری ہے جیہڑی وضو کرن نال انسان نوں نہیں لگدی۔ تے جناب، اوہدا نام لکھ کے تسی سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہو جاوے۔ جی جی بھائی جان، صرف کام کی مصروفیات ہیں۔ بالکل رائے بشارت علی کھرل صاحب، میں بالکل سمجھ سکنا۔ اور براڈ کوئی ضروری نہیں، تہاڈے جیہڑے کم نیں اوہ ضروری ہے۔ ایہہ جیہڑی براڈاں نیں یا جیہڑا نیٹ ہے، ایہہ تے فیر چل رہیا ہے۔ ایہہ جناب ضروری نہیں ہے، تہاڈا کم جیہڑے نیں اوہنوں سب توں پہلے کرنا ہے۔ اگے اک بچپن وچ سندے ہوندے سی گل کہ آج کا کام کل پہ مت چھوڑیں۔ اسے طریقے جناب اس قانون نوں اج وی اپنا کے رکھنا ہے۔ جناب، کم جیہڑے نیں اوہ ضروری نیں، براڈاں کوئی ضروری نہیں نیں۔ ایہہ بعد وچ ویکھیاں جا سکدیاں نیں یا نہیں وی ویکھاں گے تے جناب ایہدے نال گزارا ہو سکدا ہے، لیکن کم توں بغیر گزارا نہیں ہونا۔ اور حق حلال دا رزق کماونا میں سمجھنا وی عین عبادت ہے۔ پاگل پن کی بیماری نہیں ہوتی۔ میں ایہدے چ آپشن ہی کوئی نہیں پاگل پن دا۔ میں تے چار آپشن دتے نیں محمد فیاض عطاری صاحب، نمبر 1 دمہ، نمبر 2 ذیابیطس، نمبر 3 بخار تے نمبر 4 فالج۔ تے تسی پاگل پن لکھ کے بھیجیا، اس تے وی تحقیق کیتی گئی ہے۔ بالکل جی، وضو دے نال جیہڑے پاگل لوگ ہو چکے نیں، اوہ ٹھیک ہو رہے نیں۔ ایہہ اور اس تے تحقیق سائنسداناں نے کیتی ہے۔ تہاڈی گل میں بجا سمجھ رہیا، لیکن جیہڑی بیماری لگدی نہیں، میں اوہدی گل کر رہیا۔ پاگل پن تاں ایہہ جیہڑا نا ایہہ ہویا ہے اور پاگل پن لوگ ٹھیک وی ہوئے نیں وضو دے نال۔ بہرحال، محمد فیاض عطاری صاحب، جیہڑے میں سوال کیتا تے میں چار آپشن دتے نیں، اوہدے وچ پاگل پن دا آپشن کوئی نہیں جے۔ بہرحال، تسی اچھی طرف توجہ دوائی۔ پاگل پن، مینوں ایہدے بارے اتنا ہی علم ہے کہ پاگل پن کچھ لوک نیں جنہاں نوں وضو دیاں ٹپاں دتیاں جاندیاں نیں کہ تسی وضو کرو، اوہناں نوں دسیا جاندا ہے۔ اک انگریز سائنسدان ہے جنہاں نے وضو نوں باقاعدہ طور تے اک مشقاں کرویندے نیں پاگل لوکاں کولوں، لیکن اوہ جیہڑے پاگل ہو چکے نیں اوہناں واسطے شاید بعد وچ وضو دسیا جاندا ہے۔ میں دس رہیا کہ دمہ، ذیابیطس، بخار تے فالج، ایہناں چار بیماریاں چوں اک ایسی بیماری جیہڑی وضو کرن نال لگدی نہیں جناب، اوہ ضرور لکھ کے۔ باقی تے وضو دے بہت سارے فائدے نیں اور وضو نال انسان تندرست رہندا ہے، باقی تے بڑے سارے فائدے نیں، لیکن ایہناں چار بیماریاں چوں اک ایسی بیماری جیہڑی وضو کرن نال نہیں لگدی، ایہہ سوال ہے۔ اس جناب، ایہدا تسی آپشن تہانوں میں دے دتا، اک آپشن ایہدے چ صحیح ہے، ایہہ تسی لکھ کے بھیج دینا۔ ہنٹ میں دے دتی تہانوں، تہانوں میں چار آپشن دے دتے نیں، ایہنوں ہی شاید ہنٹ آکھدے نیں۔ جناب قاری مظہر اقبال صاحب کا بھائی قاری عبدالقیوم کٹور والے میں ملاقات ہوئی۔ بالکل جناب قاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی ساڈی براڈ تے آئے، میں بالکل تہانوں پہچان لیا۔ تسی ساڈے جناب سراں دے تاج ہو اور سرمایہ اہل سنت ہو، اور تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے تے بڑا چنگا لگا۔ جناب، سوال ساڈا ایہہ ہے کہ وضو کرن دے نال اوہ کیہڑی ایسی بیماری ہے جیہڑی نہیں لگدی؟ نمبر 1 دمہ، نمبر 2، دوسرا آپشن ہے بخار، تیسرا آپشن ہے جناب ذیابیطس، تے چوتھا آپشن ہے فالج۔ ایہناں چار بیماریاں چوں اک بیماری ایسی جیہڑی وضو کرن نال نہیں لگدی۔ ایہہ جتنے کہ میں سوال لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونا واں، ایہدے مگر اک تحقیق ہوندی ہے، تحقیق توں بعد میں سوال لے کے تہاڈے سامنے آئی دا ہے۔ تے جناب، تسی سوال دا جواب دیون دی کوشش کیتی کرو۔ انسانی جیہڑا دماغ ہے نا، ایہدی وی اک ورزش ہے۔ جس طریقے کہ جسم دی ورزش ہے، اسے طریقے انسانی دماغ دی وی ورزش ہے۔ تے اوہ ورزش جناب سوال و جواب کرن نال اوہ جناب ورزش انسان کر سکدا ہے۔ اس واسطے محمد فیاض عطاری صاحب نے فرمایا ہے کہ فالج۔ تسی کی آکھدے ہو جناب؟ باقی تہاڈے کول 2 منٹ ٹائم ہے، 2 منٹ توں بعد میں تہانوں صحیح جواب دے دیاں گا اور اگلے سوال دی طرف چلا جاواں گا۔ انشاءاللہ تعالیٰ اگلا سوال وی بہت ہی نالج والا سوال ہے اور تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہاڈے نالج وچ یقیناً اضافہ ہوئے گا۔ اور محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں کہ فالج نہیں ہوندی۔ تسی کی آکھدے ہو جناب؟ تسی وی سینڈ کر دینا لکھ کے کہ وضو کرن نال اوہ کیہڑی اک بیماری ہے جیہڑی انسان نوں نہیں لگدی۔ آپشن میں تہانوں دے دتے نیں۔ 1 منٹ، میں جانا کتے وی نہیں، ایتھے رہنا، میں لوٹ کے آؤنا واپس۔ اک چیز میں بالکل جناب، جناب، بالکل جناب، میں welcome back ہو گیا۔ تہاڈا بے حد شکریہ، تسی جناب میرے نال براڈ تے ہو۔ اک شعر وی سن لوو اور شعر سن کے جناب شعر دا لطف چکنا۔ تہانوں شعر بہت زیادہ لطف دین والا ہے۔ تہانوں میں دسن لگا کہ جنت the rate کی ہے جناب، ریٹ دسن لگا۔ اور اس تے ضرور غور کرنا کہ نبی دی غلامی فقط اوہدا ریٹ ہے، عمل نال کھلنے اوہدے اچھے گیٹ ہے۔ جے جنت دے بارے دے وچ کوئی پچھے، جنت مدینے the photo state ہے۔ جے جنت دے بارے دے وچ کوئی پچھے، جنت مدینے the photo state ہے۔ جناب، میں آکھیا نال نال اک ادھا شعر وی ہووے تاکہ تہاڈے جیہڑا ہے ذوق وچ وی اضافہ ہووے۔ اور اج میرے کول بڑے قیمتی سوال ہے جناب، تساں سوال انشاءاللہ تعالیٰ بجھو گے، تہاڈی نالج which اضافہ ہوئے گا۔ جتنے لوگ نویں آ رہے ہو، براڈ لائک کر دینا۔ اس توں علاوہ وی اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور بڑیاں کمال دیاں ویڈیو ہوندیاں نیں، تہاڈے نالج which یقیناً اضافہ کرن گیاں۔ اج براڈ تے تعداد کیوں گھٹ ہے، ایہدا مینوں سمجھ نہیں آ رہی، پتہ نہیں کیوں گھٹ ہے۔ اور کچھ چند دن ہو رہے نیں جنہاں توں براڈ تے جناب تعداد جیہڑی ہے نا، اوہ بہت ہی گھٹ ہوندی ہے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی مقدس جیہڑے مقامات دیاں تے تسی جیہڑی تصویراں نیں اوہ سانوں سینڈ کردے ہو تے یقین جانو دل ٹھر جاندا ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، اگلا سوال دی طرف وی جانا ہے، ساڈے کول سوال the time ختم ہو گیا۔ صحیح جواب دتا جناب محمد فیاض عطاری صاحب نے کہ وضو کرن نال فالج نہیں ہوندی۔ بالکل جناب، کتنا سوکھا علاج ہے، وضو وی ہو جاوے تہاڈا جناب، طہارت وی ہو جاوے تے نال تسی اک بیماری توں وی بچ سکو۔ اس توں وڈی کیہڑی سوہنی گل ہے جناب؟ وضو دے نال فالج دی بیماری انسان نوں نہیں جے لگدی۔ اور ایہدا صحیح جواب دتا ہے محمد فیاض عطاری صاحب نے۔ بے پناہ شکریہ محمد فیاض عطاری صاحب تہاڈا، تسی جناب صحیح جواب دے کے تے جناب میرا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اگلا سوال جناب میں تہاڈے نال کرنا چاہ رہیا اور اگلے سوال دا جواب تسی ضرور دیون دی کوشش کرنا۔ جتنے لوگ میرے نال او براڈ تے، اک واری اپنا میسج وی کرو، اپنے ہوون دا ضرور دینا۔ اور قاری قیوم صاحب میرے نال تشریف فرما نیں، حضرت علامہ مولانا قاری محمد قیوم صاحب۔ بے حد شکریہ تہاڈا جناب، تسی میری براڈ تے آئے او، مینوں بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چوگنی ترقی دیوے تے تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، نماز دے دوران اوہ کیہڑی ایسی غلطی ہے جس دے کرن نال، نماز دے دوران اوہ کیہڑی ایسی غلطی جس دے کرن نال انسان انھا ہو جاندا ہے جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج چ وی اضافہ ہووے تے تہاڈے نالج چ اضافہ ہووے۔ مہر سمیع انو ڈال صاحب تشریف فرما ہوئے نیں۔ کیا حال ہیں بھائی جان؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور اپنے خوبصورت انداز دے نال، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ اللہ پاک میرے بھائی نوں ہمیشہ سلامت رکھے، کدی کوئی غم نہ آوے اور جائز دلی تمنا اللہ کریم پوریاں فرماوے۔ جناب، سوال ساڈا اج دا ایہہ ہے کہ نماز دے دوران ایسی کیہڑی غلطی جس دے کرن نال انسان انھا ہو جاندا ہے؟ کنگ علی آئے نیں۔ جناب، تسی کی فرما رہے ہو؟ کنگ علی صاحب، تسی کی فرما رہے ہو؟ مینوں کوئی سمجھ نہیں آئی تہاڈے میسج دی۔ ایسا، اچھا، میرا سوال ہے کہ اگر کوئی چوری پکڑی جائے تو اس کا کیا کریں؟ جناب امجد خان آئے نیں جناب ساڈے نال۔ بے حد شکریہ جی امجد خان صاحب، تسی تشریف فرما ہوئے تے بڑا چنگا لگا۔ جناب، اگر کوئی چوری پکڑی جاوے تے اوہ اپنے ہن ویکھو نا، چوری عرب دے وچ تے اگر چوری پکڑی جاوے تے جناب اوہدے ہتھ کٹ دتے جاندے نیں۔ اور پاکستان دے وچ جیہڑے قانون نیں، ایہہ ایویں برائے نام جیہے نیں۔ چوری پکڑی جاوے تے جناب اوہنوں بادشاہ بنا دیو، فیر ہور مڑ تسی کی کر سکدے ہو؟ کیونکہ ایتھے چوراں نوں تاں بادشاہ بنا دتا جاندا ہے۔ تے تہانوں وی چاہیدا جناب، جیہڑا چور تسی پکڑیا ہے، اوہنوں جناب کسے عہدے تے جا کے بٹھا دیو۔ ایہہ ہی اپنا قانون چل رہیا پاکستان وچ، اسی ہور تہانوں کیہڑا مشورہ دے سکنے ہاں؟ محمد فیاض عطاری صاحب ہنٹ منگ رہے نیں جی، ہن تہانوں ہنٹ کیہڑی دیواں کہ نماز دے دوران ایسی کیہڑی غلطی جس دے کرن نال انسان انھا ہو جاندا ہے؟ جناب، ایہہ میرا سوال ہے، ایہدا جواب دیون دی ضرور کوشش کرنا۔ نماز دے دوران ایسی کیہڑی غلطی جیہڑا انسان کرن نال انھا ہو سکدا ہے جناب؟ اوہ تسی ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ نالج اضافہ ہووے۔ اور امجد خان صاحب نے پچھیا کہ میرا سوال ہے کہ اگر کوئی چوری پکڑی جاوے تے اوندا بندہ کی کرے؟ جناب، چوری پکڑی جاوے تے اوہنوں جا کے مسند صدارت تے بٹھا دیو اور اپنے اوہدے اگے ہتھ جوڑ کے۔ بھائی، پاکستان میں بھی قانون ہے لیکن لوگوں کو اس پر عمل کرنا چاہیے۔ بالکل جی، پاکستان وچ قانون ہے تے لوگاں دی گل کر رہیا نا جناب، لوگ ایہنوں فالو نہیں کر رہے۔ اس واسطے جناب چوراں نوں بھلا بادشاہ بنا کے ویکھو کہ شاید لوگ عمل کرن لگ پون، کیونکہ اج کل اوہ کیویں اک اکھان بنیا ہویا ہے کہ جیہدے ہتھ ڈنگوری مجھ وی اوسے دی، جیہدے ہتھ ڈنگوری مجھ وی اوسے دی۔ ایہہ جناب بڑا اکھان تساں سنیا ہونا ہے، ایہہ بڑا پنجابی دی کہاوت ہے کہ جیہدے ہتھ ڈنگوری مجھ وی اوسے دی۔ اور جناب کچے دے ڈاکو تے پکے دے ڈاکو تے چوروکاری ایتھے ہو رہی ہے جناب۔ جیہڑا جتنا کہ وی قانون ہے، ایہہ غریباں واسطے ہی ہے میرا خیال ہے، امیراں واسطے نہیں۔ امیراں واسطے قانون اک مکڑی دا جالا ہے۔ جس طریقے مکڑی دا جالا کمزور جیہا ہوندا ہے اور اوہدے وچ کمزور ہی کوئی پھس سکدا ہے، طاقتور اوہدے وچ نہیں پھسدے۔ اسے طریقے جناب قانون نیں ساڈے۔ میں اپنی قوم کی عزت کرتا ہوں۔ جی بالکل، تسی اپنی قوم دی عزت کردے ہو، اللہ پاک تہاڈیاں عزتاں سلامت رکھے، اور عزت اوہی کر سکدا ہے جیہڑا خود عزت دار ہووے۔ اور جناب عزت دار دی ہی عزت کیتی جاندی ہے، جیہڑا کوئی اگوں سامنے وی عزت دار ہووے اور جیہڑا اوہدی عزت کر رہیا اوہ وی عزت دار ہی ہووے۔ عزت دے بدلے عزت دار ہی اوہدی عزت کرے گا۔ اگر جناب تسی ظالم دی وی عزت کرو گے تے فیر تسی اپنی قوم دی کوئی عزت نہیں کر رہے۔ ظالم دے خلاف جناب آواز اٹھانا میں سمجھنا کہ اک جہاد ہے اور جہاد سب توں وڈا مقام رکھدی ہے۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے دل توں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تسی ہمیشہ، اپنا سوال جناب اوتھے رہ گیا کہ اوہ جناب کیہڑی ایسی علامت، ایسی عادت ہے جیہڑا بندہ نماز دے وچ کرے تے جناب بندہ انھا ہو جاندا ہے۔ ایسا نماز دے دوران اوہ کیہڑی ایسی غلطی ہے جیہڑی انسان کرے تے بندہ انھا ہو جاندا ہے؟ جناب، ایہہ ساڈا سوال ہے اور اس سوال دا جواب دیون دی ضرور کوشش کرسو تسی، مینوں امید ہے ضرور کرسو کہ مہر سمیع صاحب پاکستان دا جھنڈا وی سانوں بھیج رہے نیں اور عرب دا جھنڈا وی بھیج رہے نیں۔ بالکل جناب، پاکستان دا جھنڈا اتے رہوے گا ہمیشہ، اور اس پاکستان نوں ختم کرن واسطے کئی آئے تے خود ختم ہو گئے، لیکن پاکستان زندہ باد رہیا۔ اور پائندہ آباد رہے، اور اللہ کریم ایہنوں دشمناں دی نظر توں بچا کے رکھے۔ ساڈا ایہہ جنت نظیر ٹکڑا، ایہہ ساڈی جنت پاکستان، اللہ پاک ایہنوں اپنے امان وچ رکھے۔ بالکل جناب، نماز دے دوران ایسی کیہڑی غلطی جیہدے کرن نال انسان انھا ہو سکدا اے؟ جناب، ساڈے کول ٹائم باقی 2 منٹ اے، 2 منٹ توں بعد تہانوں میں جواب دے دینا۔ اگر کسے نوں جواب آؤندا اے تاں جناب ضرور لکھ کے سینڈ کر دینا، تاکہ ساڈے نالج وچ وی اضافہ ہووے اور سنن والیاں دے وی اضافہ ہووے۔ جاوید اقبال صاحب آئے نیں جناب، بہاول پور نواباں دا شہر اے جناب، اوتھوں تشریف فرما ہوئے نیں بہاول پور توں۔ آکھدے پئے نیں، السلام علیکم، اللہ تعالیٰ آپ کو صحت دے۔ بالکل جناب، اللہ پاک تہاڈی دعا قبول فرماوے۔ جاوید اقبال صاحب، تسی تشریف فرما ہوئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں وی دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ساڈا مٹھڑا بہاول پور، اور بہاول پور جناب نواباں دا شہر اے، اوتھوں جناب تشریف فرما۔ اور میں کفار کے لیے دعا کرتا ہوں کہ اللہ ان کو بھی سزا دے اور جو ان کی پیروی کرتے ہیں انہاں نوں سزا دے۔ جناب، دعاواں کرن نال گل نہیں بننی۔ جتنے چر تہاڈے وچ طاقت اے، جان اے، اتنے چر جناب لڑنا وی چاہیدا اے۔ اور ہتھیار سٹ کے اگر دعا کراں گے تے فیر دعا اپنی رنگ نہیں لے کے آئے گی۔ پہلے ہتھیار دا وی حکم اے، جہاد دا وی حکم اے۔ کفار دے خلاف اگر تسی تلوار نہیں چا سکدے تہاڈی، تے بول تے سکدے ہو نا جناب۔ بول وی نہیں سکدے تے فیر تے گل گئی آئی ہو گئی نا جناب۔ اتنی ساری ساڈی بہادر قوم اے کہ فلسطین دا کیہڑا حال ہویا، اس توں علاوہ باقی مسلم ممالک دا کی حال ہو رہیا اے۔ لیکن ساڈے، کیونکہ جتنے کو وی مسلم ممالک آن نا، اوہناں دے دل چ گمان آ کہ پاکستان دے کول ایٹم بمب اے اور ساڈا کوئی کچھ نہیں وگاڑ سکدا۔ لیکن اساں اوہناں دی امیداں تے ایسا پانی پھیریا اے کہ جناب پانی او پانی کر دتا، اوہناں دی امیداں پاش پاش ہو گئیاں نیں جناب۔ بہرحال، اللہ پاک مسلم امہ دی خیر فرماوے، برما دے مسلماناں دی، فلسطین دے مسلماناں دی، شام دے مسلماناں دی، جتنے کوئی مسلمان جتھے جتھے آباد نیں، اللہ پاک ساریاں تے اپنا فضل تے کرم رکھے۔ ایہہ دعا ہی فیر آپاں کر سکنے ہاں جناب، اور برا بھلا آکھن نال گل نہیں بننی۔ اگر سردی ہووے، کی خیال اے؟ سردی اگر آن والی اے، سردی فل ہووے، سردی پے رہی ہووے جناب، اک چارپائی ہووے اور تسی کمرے دے اندر موجود نہ ہووو، کمرے توں باہر ہووے، اک چارپائی ہووے، تے کدی دعا کر کے ویکھ لینا کہ یا اللہ سردی توں بچا لے۔ تہانوں سردی لگے گی، لگے گی۔ تہانوں اوہدے واسطے پہلے دماغ استعمال کرنا پینا اے کہ سردی واسطے میں کی کراں۔ تہانوں پہلے اوہدے واسطے کوئی نہ کوئی رضائی لینی پینی، کوئی نہ کوئی کمبل لینا پونا اے۔ اس توں بعد تسی دعا کرنی، یا اللہ، جتھے میرا دماغ جتنا تک کم کردا، اتنا میں ایہدے کول کروا لیا اے، ایتھوں اگانہہ ہن تیرے حوالے، مینوں تندرستی عطا فرما۔ انج ہونا چاہیدا اے۔ لو جی، بجلی وگ گئی۔ جا، کس ٹائم بجلی گھلی اے جناب، بجلی چلی گئی جناب۔ میں کوئی لائٹ دا بندوبست کرن دی کوشش کر رہیا جناب۔ بجلی جا چکی اے، میں دوسرے موبائل دی لائٹ بال کے بہہ گیا۔ بجلی والے نوں کس ٹائم چیتا آیا جناب بجلی گھلن دا۔ بہرحال، محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آؤندے ہو اور بڑا چنگا لگدا اے۔ اللہ پاک تہاڈے بچیاں دی، تہاڈے پورے خاندان تے اپنا خیر و فضل فرماوے۔ ساڈے کول تے دعاواں نیں اور دعاواں لگ وی کدی کدی جاندیاں ہوندیاں نیں، دعا کردے رہنا چاہیدا اے۔ تے جناب، ہن اس لائٹ نوں میں کتھے ایڈجسٹ کراں کہ میں تہاڈے نال، او نہیں، فاضل، ایتھے میں لا دینا۔ بس ٹھیک۔ لو جناب، میں لائٹ نوں ایڈجسٹ کرن دی تے کوشش کیتی اے۔ اے حاجی صاحب، آپ باتیں اتنی اچھی اب آ گئی بتی۔ کر رہے ہیں، اس لیے ان کو پتہ چل گیا کہ انہوں نے بجلی بند کر دی۔ اچھا جناب، اچھیاں گلاں جیہڑیاں نیں نا، ایہہ میں تاں سبق یاد کر رہیا واں۔ اچھیاں گلاں تاں ایہہ اودوں ہی نیں جدوں ایہناں تے آپاں عمل کراں گے، اودوں اچھیاں گلاں نیں، اگر عمل نہیں کراں گے تے فیر ایہہ گلاں دیاں گلاں نیں۔ تے بجلی آ گئی جناب۔ اچھا جناب، سوال آ ساڈا کہ نماز دے دوران اوہ کیہڑی غلطی جیہدے کرن نال انسان انھا ہو سکدا اے؟ تے اوہ جناب غلطی ایہہ کہ نماز دے دوران جدوں وی تسی اسمان دی طرف ویکھو گے تے جناب ایہدے وچ انھے ہون دا خطرہ اے۔ اس واسطے نماز دے دوران کدی وی ایہہ غلطی نہیں کرنی، اسمان دی طرف نہیں ویکھنا جناب۔ ایہہ ساڈا سوال آ اور تہانوں سوال چنگا لگا ہونا اے۔ جاوید اقبال صاحب آکھدے پئے نیں، حاجی صاحب آپ باتیں اچھی۔ حاجی میں بالکل اجے تیکر تے نہیں ہاں۔ بہرحال دعا کرو کہ اللہ پاک مدینہ وکھا دیوے، مدینے توں میں بعد واپس آواں۔ تے لوک مینوں بے شک حاجی نہ آکھن، مینوں خادم آکھی رکھن، نوکر آکھی رکھن، لیکن اک واری سوہنے دا مدینہ اللہ پاک وکھا دیوے، میری حسرت ہے اور تمنا ہے، دل دی ہے۔ اج اک میرا بڑا عزیز، بڑا پیارا، اوہدے کولوں پچھیا، "تیرے دل دی تمنا کی ہے؟" تے اوہنے وی آکھیا کہ میرے دل دی تمنا ہے کہ میں مدینے پاک جاواں، اور میں نال اوہنوں آکھ دتا کہ تسی دعا کرو، تسی مدینے جاؤ تے نال میں وی ہوواں۔ بالکل جناب، کیہدا دل نہیں کردا کہ جناب حاجی کہاون دا شوق نہیں ہے، صرف مدینہ پاک ویکھن دا شوق ہے۔ اللہ پاک تیری زبان مبارک کرے۔ جی، اللہ تعالیٰ آپ کو حج عمرہ کی سعادت نصیب فرمائے، آمین ثم آمین۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ جے مقدراں چ پھیر کوئی نہیں تے پدھ مدینے دا ڈھیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ میرے بھائی، دل میں حسرت ہونی چاہیے، رب ضرور بلائے گا۔ بالکل جاوید اقبال صاحب، دل دی حسرت ہے، حسرت تے انج ہے کہ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ حسرت جناب اتنی کو ہے کہ شہر مدینے مرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ اور مدینے کا جو عاشق ہے، قرینے سے ہی اٹھے گا، کہ وہ یارو نگینہ ہے، خزینے سے ہی اٹھے گا۔ محبت کھینچ لیتی ہے محبت کرنے والے کو، جہاں بھی ہو دفن عاشق مدینے سے ہی اٹھے گا۔ محبت کھینچ لیتی ہے محبت کرنے والے کو۔ اچھا، سوال وی اک آ گیا جناب، خانہ کعبہ، بیت اللہ، اس توں علاوہ مدینہ منورہ، سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضہ پاک دی کتنے بندیاں زیارت کیتی؟ جناب، ایہہ اپنا سوال ہے، ایہدا ضرور جناب جواب دیون دی کوشش کرنا کہ مدینہ پاک سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر انور دی زیارت کتنے لوگاں کیتی ہے جناب؟ ضرور ایہدا جناب تسی جواب دینا، تاں جواب میرے کول ہے۔ چلو آپاں تہانوں ہور مزید آسان کر دینے آں۔ روضہ رسول دی باہروں توں جا کے سارے ویکھدے نیں۔ قبر انور دی تناں بندیاں نے زیارت کیتی ہے۔ تناں دا کی نام تسی دس سکدے ہو جناب؟ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ ساڈے نالج وچ اضافہ ہو جاوے۔ صرف اور صرف پوری زندگی، پوری حیاتی دے وچ تناں بندیاں نے سرکار دو عالم دے روضہ انور دی زیارت کیتی جناب۔ ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ پتہ چلے۔ اور میں تہانوں فیر دس وی دیاں گا کیہڑے تن شخص نیں، اور ایہدی میں پوری ڈیٹیل ویڈیو اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے اپلوڈ کر چکیا واں۔ اوتھے جا کے اگر تسی ویکھنا چاہو تو اوتھے میں ڈیٹیل نال دسیا کہ انہاں نے کیویں زیارت کیتی، کیونکہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑی قبر انور ہے نا، انہاں دے گرد پنج دیواراں نیں۔ دیوار ہے اوہدے سائیڈ تے، اک دیوار ہے، فیر اوہدے دوبارہ دیوار ہے، فیر دوبارہ دیوار ہے۔ اور جیہڑا کپڑا، سبز کپڑا پایا گیا نا، اوہ انہاں دیواراں اتے پایا گیا ہے۔ جیہڑی قبر انور ہے نا، ایہہ انہاں دیواراں دے اندر ہے، انہاں دیواراں نوں دروازہ وی کوئی نہیں۔ اور اس توں بعد تناں بندیاں نے زیارت کیتی ہے، قبر انور دی کیتی ہے۔ انہاں دا نام کی ہے؟ ہنٹ آکھدے نیں، دیو چا۔ تن بندے نیں۔ ہنٹ ایہدے چوں میں تہانوں کیہڑا دیواں ہنٹ؟ اک اوہ بندہ ہے کہ جدوں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم اوہدے خواب وچ آئے اور آ کے انہاں نوں کہن لگے کہ کوئی چند ایسے لوگ نیں جیہڑے میری قبر انور نوں سرنگ لگا رہے نیں۔ اور اس طریقے ہویا کہ کچھ لوگ اوتھے پہنچے اور بڑے عابد بن کے گئے، بڑی ریاضتاں کردے رہے اور نال ہی انہاں نے سرنگ لا دتی سرکار دو عالم دے روضہ پاک نوں، سرنگ لائی۔ اور ایہہ فیر اس بندے نوں 3 دن مسلسل خواب آوندا رہیا۔ جدوں خواب سمجھ کے چھڈدا رہیا، اس توں بعد اوہدے کن توں پھڑ کے اٹھا دتا گیا۔ انہاں نوں شکلاں وکھائیاں گئیاں انہاں بندیاں دیاں بھئی ایہہ بندے نیں جیہڑے سرنگ لگا رہے نیں۔ جدوں انہاں نے فیر بندیاں نوں پکڑیا، انہاں نے فیر ایہہ دیوار بنائی مضبوط، جیہدے اندر انہاں نے شیشہ، تانبا تے اس طریقے دا انہاں نے دھاتاں پگھار کے پائیاں اور انہاں نے ایہہ پنج دیواراں بنائیاں سی۔ بالکل جی، ہکو بندہ، اوہ بندے دا نام کی ہے، ایہہ تسی دسنا۔ محبت کی نظر ہو۔ میں تہانوں اس بندے دا نام دس دینا، پہلے بندے دا نام، اوہدا پہلے بندے دا نام ہے نور الدین زنگی۔ محبت کی نظر ہو، تو زنگی بھی مہ جبیں ٹھہرے، عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے۔ اوہدا نام ہے جناب نور الدین زنگی۔ اور ہویا انج کہ قبر انور نوں کسے نے سرنگ لائی اور سرنگاں لاون نال اوہ نور الدین زنگی نوں خواب آؤندا رہیا اور خواب دے وچ سرکار دو عالم اوہناں بندیاں دی شکلاں وی وکھائیاں اوہنوں۔ بعد وچ نور الدین زنگی نے پورا مدینہ پاک واسطے دعوت دا اہتمام کیتا اور ساریاں لوکاں نوں آکھیا کہ سارے لوک آؤ، آ کے دعوت کھاؤ۔ اوہ جناب جدوں سارے لوک اکٹھے ہو گئے دعوت تے، لیکن اوہ تن شخص نہ آئے جنہاں دی تصویراں وکھائیاں گئیاں۔ اودوں نور الدین زنگی پچھیا کہ کوئی باقی مدینے چ رہ گیا ہے؟ تے لوکاں نے دسیا کہ جناب تن ایسے عابد نے جیہڑے سرکار دو عالم دے روضہ اطہر تے عبادت واسطے نے اور اوہ کدی سستی نہیں کردے، اوہ عبادت دے وچ مشغول نے، اوہ نہیں آئے۔ جدوں نور الدین زنگی نے جا کے ویکھیا تے اوہ جناب اوہے تن شکلاں ہن جیہڑے سرکار دے روضہ انور نوں سرنگ لا رہیاں۔ اوہناں نے مصلے اتے وچھائے ہوئے سی، جتھوں اوہ کھڈا کھٹدے ہن۔ اوہناں نوں فیر پکڑ کے سخت سزا دتی گئی۔ اودوں فیر نور الدین زنگی نے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جیہڑی قبر انور ہے، ایہدے گرد دیواراں بنوائیاں۔ اک بندہ اوہ ہے۔ دوسرا بندہ کیہڑا جناب؟ میں تہاڈے نالج اضافہ ہو جاسی، دس دینا تہانوں دوسرا بندہ۔ دوسرا بندہ ہے ضیاء الحق، اور تیسرا بندہ ہے انڈونیشیا دا صدر محمد رمضان۔ اور ایہدی ڈیٹیل ویڈیو میرے خیال ٹی وی یوٹیوب چینل تے پئی ہے، جا کے ضرور وزٹ کر لینا۔ تہانوں انشاءاللہ تعالیٰ مزید تہاڈے نالج چ اضافہ ہو جائے گا۔ اور ایہو جہی گلاں اپنے بچیاں دے نال وی شیئر کیتیاں کرو تاکہ اوہ تاریخ توں واقف ہو سکن، اوہناں نوں پتہ ہووے کہ جیہڑے ساڈے حقیقی ہیرو نے اوہ کیہڑے کیہڑے ہن۔ میرا خیال ہے براڈ اج دی اتنے تک ہونی چاہیدی، کیونکہ بجلی فیر تھوڑی دیر بعد چلی جانی ہے، فیر بڑی بد مغزی جناب ایہہ ہو جاندی۔ اگلا سوال وی میں تہاڈے نال کر دینا۔ کی آکھدے ہو جناب، کتھے چلے گئے ہو؟ میں تاں براڈ کردا رہاں گا۔ خیال T V YouTube channel monetise ہے 6 سال توں، ارننگ بہت گھٹ ہو رہی، نہ ہون دے برابر ہے۔ اوہدی وجہ ایہہ کہ اوتھے ویوز نہیں آ رہیا۔ پنجابی وسیب چینل جیہڑا ایہہ اپنا واچ ٹائم کردا، بڑا تیزی نال کر رہیا اور چند دناں توں اس تے ویوز بہت گھٹ آ رہے نے۔ ایہدی جناب کی وجہ؟ یوٹیوب ساڈے نال کوئی لڑائی ہے یوٹیوب دی، سانوں سمجھ نہیں آ رہی کہ یوٹیوب ساڈے نال کوئی لڑیا ہویا وے۔ پتہ نہیں یوٹیوب کیوں نہیں وائرل کر رہیا، کیوں نہیں ایہنوں فیمس کر رہیا۔ تے اس امید دے نال میں روزانہ براڈ تے آ جانا واں کہ انشاءاللہ تعالیٰ اج دی براڈ بہت اعلیٰ ہوئے گی۔ اور جیہڑے میرے پکے ویور نے، جیہڑے میرے نال پیار کردے نے، محبتاں کردے نے، جیہڑے مینوں اچھیاں نظراں نال ویکھدے نے اور جیہڑے آ کے اس پروگرام دے لطف اندوز ہوندے نے، اوہ جناب ٹائمو ٹائم تشریف لے کے آ جاندے نے۔ اور نویں لوک وی آؤندے نے تے میرا خیال رکدے نہیں، چلے جاندے نے سکرول کردے ہویاں، کیونکہ انسان کول اتنا ٹائم نہیں ہے کوئی نصیحت دی گل سنن دا یا کوئی اچھی گل سنن دا۔ اوہناں نے ویکھنے نے جناب ون پونے مجرے، ون پونیاں گلاں تے ون پونے جناب معاملات اوہناں نے ویکھنے ہوندے نے۔ اگر اوہناں دی فیر اسی کریے نا، اوہناں دی شان گستاخی کریے تے جناب اوہناں دی شان گستاخی ہو جائے گی اگر منع کریے تاں۔ محمد رمضان صاحب تشریف فرما ہوئے نے بصیر پور دی سرزمین توں، آکھدے پئے نے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد رمضان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، welcome back ہو گیا جناب، تسی ساڈی براڈ تے آئے تے بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی تے رات چگنی ترقی عطا فرماوے اور تسی سدا سلامت رہو تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اور دو تن سوال میں پچھوا لئے نے۔ اک سوال آ کہ جناب نماز دے دوران اوہ کیہڑا عمل ہے جیہدے کرن نال انسان جیہڑا ہے اوہ انھا ہو جاندا ہے؟ ایہہ وی اک سوال آ جناب ساڈا۔ اور پہلا سوال آ کہ وضو کرن نال بیماری کیہڑی نہیں لگدی، اوہ کیہڑی بیماری جیہڑی وضو کرن نال نہیں لگدی؟ اور تیسرا سوال آ کہ سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی روضہ اطہر دی تناں بندیاں نے زیارت کیتی ہے، صرف تناں بندیاں نے قبر انور نوں ویکھیا ہے، اوہناں دا نام کیہڑا ہے؟ اوہ ایہہ جناب ساڈے تن سوال ہن۔ چوتھا سوال میں کرنا چاہ رہیا، لیکن براڈ the time we ختم ہوندا جا رہیا ہے۔ تے وہ کہاں وقت محتاط بھلانے والے، مر گئے لوگ علم اپنا اٹھانے والے۔ جناب، اگلا میں سوال تہاڈے نال سوچدا پیاں بھئی کس طریقے دا سوال ہووے تاکہ تہاڈے نالج which وی اضافہ ہو جاوے تے سوکھا وی ہووے۔ اگلا سوال ہے جناب ساڈا، سب توں پہلے کس زبان وچ قرآن دا ترجمہ کیتا گیا؟ میں تہانوں ایہدی ہنٹ وی دے دینا اور تسی ایہدا جواب دیون دی کوشش کرنا کہ سب توں پہلے قرآن مجید کس زبان وچ قرآن پاک دا ترجمہ کیتا گیا جناب؟ فارسی، نمبر 2 انگریزی، نمبر 3 اردو، نمبر 4 لاطینی۔ ایہہ جناب چار زباناں دے میں تہانوں آپشن دے دتے نیں، تے اک صحیح ہے، اوہ جناب تسی لکھ کے سینڈ کر دینا، اوہ کیہڑا صحیح ہے۔ ہو سکدا کہ آخری ہی سوال ہووے اور براڈ the time جاوے ختم ہو۔ ویکھو نا جناب، دن چڑھدا ہے تے شام نوں ڈھل جاندا ہے۔ تسی ایہہ نہ سمجھو کہ جناب دن دا چکر ہے، ایہہ تہاڈی زندگی دی، جیہڑے زندگی دی جڑاں نیں، انہاں دے اُتے جناب دن تے رات دے وار نیں، جیہڑے سخت وار کر رہیاں نیں، ساڈیاں جڑاں ہک ہک کر کے کپ رہیاں نیں اور سانوں موت دے نیڑے نیڑے کر کے ایہہ لے جا رہے نیں۔ ہک دن تے ہک رات اک ایسا چوہا ہے جیہڑی زندگی دے درخت دیاں جیہڑی جڑاں نیں، اوہنوں کٹ رہیا وے۔ اسی پتہ نہیں کی لبھدے پھردے ہاں اور ساڈے دل چ بغض کتھوں آ گئے نیں، حسد کتھوں آ گئے نیں جناب، اتنیاں بد اخلاقیاں کتھوں آ گئیاں نیں۔ حالانکہ پتہ ہے، اک دن تے اک رات، اک کالا چوہا تے اک چٹا چوہا، ایہہ جناب ساڈی زندگی دے درخت نوں کٹن نوں لگے ہوئے نیں۔ اک ہور بڑی عقل دی گل ہے، اگر سن لوو گے، ایہو جہی گلاں جیہڑیاں نیں، ایہہ جناب سنن واسطے لوک تیار وی نہیں نیں، لیکن میں کرن واسطے وی تیار ہاں۔ تے کنوں حال سناواں دل دا، کوئی محرم راز نہیں ملدا۔ بالکل جناب، ایہہ گلاں کنوں سنائیے جا کے؟ کوئی سنن والا ہووے وی نا، جنوں بندہ سناوے ایہہ گلاں۔ زندگی دی سجنو کتاب مک چلی ہے۔ زندگی دی کتاب آخرکار تمام ہونی تے ورقے لکھے جانے نیں زندگی دے، اور زندگی وچ ایسا کم ضرور کر کے جانا تاکہ تسی چلے وی جاؤ دنیا دے تے لوک پچھوں یاد رکھن۔ کرے یاد زمانہ صدیاں تائیں، کوئی کار ایہو جہی کر جائیے۔ چھڈو مرنا جگ دیاں سجناں تے، اور رب دے سجن تے مر جائیے۔ کوئی ایسی کار تاں بندہ کر کے جاوے کہ جناب رہندی دنیا تیکر لوک یاد رکھن۔ براڈ the time ختم ہو رہیا ہے، تسی اپنا وی خیال رکھنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، تاکہ دکھ ونڈن نال جیہڑے نیں ایہہ گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ پیار محبت دی درس دیندے رہنا، پیار محبت نال جناب اس دنیا نوں چلایا جا سکدا ہے۔ نفرت جیہڑی ہے نا، ایہہ جانوراں نوں وی پسند نہیں ہے، لیکن پیار محبت جیہڑے نیں، ایہہ اک ایسی تلوار ہے، پیار جناب پتھر تے پا دئیے تے پتھر نوں پانی کر سکدی ہے۔ اس واسطے میں اج دا آخری جیہڑے جملے نیں، اوہ پیار محبت تے مشتمل نیں۔ تے پیار محبت جناب ونڈدے رہیا کرو، اخلاق دا دامن نہیں چھڈنا اور عاجزی اختیار کرنی۔ عاجزی اختیار کرن نال اگر تہاڈی عزت وچ کمی آ جاوے، جناب تسی میرے کول لے لینا، لیکن عاجزی ضروری ہے۔ اور کوئی تہانوں راز دی گل دسدا ہے تے اوہدے راز نوں راز رکھو۔ اللہ وی تے راز رکھ ہی لیندا ہے نا جناب، اوہدے راز نوں راز رکھو۔ اج وقت اس طریقے آ گیا، لوک تہاڈے کول تہاڈیاں خامیاں جناب اوہ رو رو کے پچھ رہے ہوندے نیں تے فیر ہس ہس کے لوکاں نوں دس رہے ہوندے نیں جناب۔ رو رو کے تسی جنہاں نوں اپنیاں خامیاں دس رہے ہوندے ہو، اوہ ہس ہس کے لوکاں نوں دس رہے ہوندے نیں۔ اس واسطے اپنے نال اصلاحواں کیتیاں کرو اور اپنے توں وڈا ٹیچر دنیا دے اُتے کوئی نہیں۔ کوئی چنگی گل دشمن کول وی مل جاوے تے جناب اوہنوں پلے بنھ لینا چاہیدا ہے۔ جتھوں ملے رنگ اوتھوں رنگ لینا چاہیدا ہے۔ اللہ دیاں ولیاں توں ڈھنگ لینا چاہیدا ہے۔ جنہاں تے عطا ہووے اللہ دی اے دوستو، انہاں دے دوارے نوں وی منگ لینا چاہیدا ہے۔ بالکل جناب، جنہاں تے عطا ہووے، اوتھوں جناب فیض منگ لینا کوئی ایڈی وڈی گل نہیں۔ اک ہور گل کردا چلاں، اگر اک ہتھ چ تہانوں مٹھا لبھ رہیا نا، تے کدی کوئی کوڑی شے آ جاوے تے جناب ہال ہال نہیں پانی چاہیدی۔ مٹھا وی تے کدی ملیا نا اس ہتھ وچوں، کدی ہتھ وچ تسی مٹھی شے وی تے کھا بیٹھے ہو نا۔ اگر اک دن کوڑی شے آ گئی تے کی خیال ہے، ہال ہال بندہ شروع کر دیوے؟ انج نہیں ہونا چاہیدا جناب۔ جتھوں تہانوں مٹھا ملیا ہے، اگر کدی کوئی کوڑی شے مل جاوے تے اوہنوں وی برداشت کر کے کرو، ہسدے وسدے رہیا کرو جناب۔ بغض دے وچ کچھ وی نہیں پیا جے۔ بغض چھڈ دے تے کینہ چھڈ دے جناب، کینہ تے بغض چھڈ دیو اور پیار دے بوٹے لاؤ اپنے دماغ دے اندر، تاکہ ایہدے پھل کھلن اور اوہدی خوشبو رہندی دنیا تیکر رہوے۔ اجازت دیو جناب، کل ان شاء اللہ تعالیٰ 8:30 وجے دوبارہ اک نویں پروگرام دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ گلاں باتاں لے کے رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں کرنی۔ تے براڈ ویکھن دا بے پناہ شکریہ۔ جتنے کہ لوک میرے نال اینڈ تک رہے، ساریاں دا بے پناہ شکریہ۔ اور جیہڑے آ کے چلے گئے، اللہ کریم انہاں نوں وی اپنے امان چ رکھے۔ اللہ کریم مسلماناں دی خیر فرماوے۔ میرے دوستاں نوں ہمیشہ سلامت رکھے۔ اجازت دیو، اک واری سارے دوست ایویں با جماعت خیال ٹی وی تے ضرور تشریف لے کے آ جانا۔ میں جناب تہاڈا اوتھے ویٹ کر رہیا، انتظار کر رہیا۔ اوتھے ضرور آنا۔ رب راکھا، فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔